ہاتھ بلند کرو حیدری مولا تو کو آباد رکھے سن چاچا زبان کی لکنت کی وجہ اگر اللہ او دے کھسے ہاں اللہ بسم اللہ سے اللہ موسیٰ کو تورات نڑے رہا بی بی میں نوکری کسا آیا تو سیون ہی میں نہ کرو مفتی نہ سنو جگر چو طاقت گھن کے تداد اگر اگلے جملے دی دیو تو میں اوہیں پڑھتا جی میں فکرہ میں پڑھتا رہا ہوں عظمت ظاہرہ ہوتا میراج کرے نا مجمع کو شیعہ سنی کو توجہ دی دعوت دے کہ جنت ذہن چے 14 جڑن بولن جتھا بولن اللہ دی تقدیر بن دی ہے منشاء اللہ دی ارادہ خدا دا پوری توجہ نمائندہ ہے 14 دیکھ میں نے طلب چاہتا بی بی میں نوکری کھسا آنا اتھے شائن پاک پوچھے چاچا ایڈے وڈے عہدے تو ایڈا وڈا افسر بھائی تو دیس میں استیاوتے چاچا میں کوئے داس مدینہ شہر دا ماحول کے رہے جاگ باہمی کے لفظ سن دیتا سارے بولو 14 جڑن بولیں اللہ دی بھائی جان تقدیر بن گئی ہے ایک اس مدینہ شہر دا بھائی جان پوری توجہ ماحول کے رہے تحلیس تے وہ سڑے کے بی بی چلے مائی بالا اور اچھ گزرانا پہلے تا مدینہ دے لوگ ریڈی آلے بن گئی کام کاج اچھ مصروف آئیں وقت میں کو دے دے ہن ارکائیں ایک بائی کو مرے دے ہن میں ڈوڑے کے ہستے ہن توجہ میں ڈوڑے کے دن کا لزان اے نہ دے سی میں دیسا توجہ کل ازان اے نبے سی جاگی میں دیسا کل ازان سنی دیمنی سنی لت دوئی ہے پر ازان میں دیسا بی بی فرمائے چاچا کڑا ازان دیسن بلالا دے کل رسول بھی تھی فرمائے چاچا نہ گھبرا دے کل لی نہ تھئی دوال آباد رکھا تھا انہیں حق بن دے جی میں سمجھ دے بھائی توڑے بچڑے جی میں قطع آزان قطع آزان نے سن کل رسول دی تھی فرمائے چاچا تو نہ گھبرا جے کل لی نہ تھائی توال آئے جان نمر 14 جٹن بولنے اللہ دی تقدیر بن دی بی بی فرمائے چاچا تم نہ گھبراؤ اے تو صبح دی انتظار ہے چل جو صبح تھی سی اسا اذان لے سن چاچا انہا تے چل دے ہوئے ساہ نہ رک گئے میں محمد دی تھی نہیں آئے آئے میں قدردان ہے مجلس کڑا پڑھ رہا بچے گئے جیونی بھلا ہو انہیں چاچا انہا تے چل دے ہوئے ساہ نہ رک گئے میں محمد دی تھی نہیں جنہوں ابتدائی فکرہ یاد ہے 14 جڑن بولیں اللہ کی تقدیر بن اتنا یا کوئی شیعہ بیٹھن یا چند سنی بیٹھن جیڑا فکرہ ہونا عرض کرنا چاہنا ای تو سکھی انکار نہ کرن ای فکرے تو ہندوئی انکاری نہ تھیون میں بڑا پڑے ہونی پڑھتا رہنا لاہور بارڈر تے 0 لائن تے کھڑو کہ یہ لفظ میں آنکھیں اگر آنکھوں تا عظمت ظہرا تا میرا اس کراما بی بی فرمائے چاچا ایک انتظار چل سے جبر سی اذان لے سوں انہاں تے چل دے ساہ نہ رک گئے میں محمد تھی نہیں جیڑا اے فکرہ نہ سمجھے سی اور میں کچھ نہیں یاد آؤں دی بات بختی ہے سارے جاگو تو فکر عظمت سید آدھا مجمع کو میں امام دیونا چاہنا شیعہ سنی صاحبان مگر تائید کرے سو بی بی فرمائی میں دے چل دے ساہ نہ رک گئے میں محمد تھی دیکھو میں دو تھی نہیں ایک گال دی تائید چکرو تو وہ جملہ سن لینا چاہے 12 بجے پیدا تھی منے خالق تا قانون ہے او 12:15 تک شک میں مادر اچھ نہیں رہ سکتا انہیں نا شیعہ منے دن پیدا 12 بجے پیدا ہوں منے او 12:15 تائیں شک میں مادر اچھ نہیں رہ سکتا سنی منے دن نا سارے سیرتا ہلائے سوچا چاہے 12 بجے مرنے او 12 بج کے 2 منٹ تک خالق کا قانون ہے زندہ نہیں رہ سکتا بولو تزمت سیدہ تو فکرہ یہ عرض کرنا چاہنا بی بی فرمائی میں دے چل دے ساہ نہ رک گئے میں محمد کی تھی نہیں چلے جملہ مقایسہ داد میرے دیمنی ہے پہلے نہیں دیمنی سارے سب لوگ لفظ دا میں انہیں پڑھتا 4 بج کے 40 منٹ دے تا تو سراؤ تو کھن کے عرش اولا تک 14
धी रसूल दिया के चाचा आए ठन चा पी गई मेहरबान ताकत नाल या को हैदरी औलत को आबाद रखे। बीबी फरमाई ना दे चलते हो साह न रोक कर। मैं मोहम्मद की थी नहीं मैं क्या 4:40 थे फजर द टाइम ताहत सराउत खनके अरशे उला तक 14 तबक को चंद्रा मार के धी रसूल दिया खे जागी चाचा आए खेन चा पिए पूरी कायनात को लग गया चंद्रा पूरी कायनात का भाईजान निजाम रुक गया शियाई लिखा है तो सुन्नी लिखा है 72 घंटे की रात थी जमाना लाई रुकिया खड़ा ही मराना लाई रुकिया खड़ा है। जमण वाले रुके खड़े से मरण वाले मुकद्दमीन जेडे कब्रां समझे उन्हां दे फिक्रन मेरा यकीन है नूरे आले मोहम्मद नाल उन्हां दी कब्रां अज मुनव्वर हैं मजीद उन्हां दे दर्जात बुलंद होवन। ओ फरमानन 72 घंटे दी रात चाहिए पासे घन घन के बंदे थक गए। कदर करो तो लफ्ज़ आखन चा कदरदान हिवे थी हो जगाली में मेहनत नाल करेंदा खरा तो तक मजलिस सुनवे ना क्योंकि जितना रिजल्ट मिलता पियो वेदा कर को पढ़ना चाहिए तुसा हकदार हिवे तमे मजलिस सुनवे ना इतनी मेहनत ना हो जनाब को बुजुर्गा भाइयों ए मुकद्दमीन पढ़दन पास से घन घन के थक गए बल्कि तप गए बुजुर्ग पढ़दन एक बंदे को इथाई भूख वेड़ गई तवज्जो नहीं आ जाओ साईं ए इवें उठे ते बीवी ते चेहरे तो मेरे दाई हटे आधे भलो भी उठी नाश्ता पका उहाँ का हल्का थी गए जाता आधी रात है ये थक नहीं वे गए था तवज्जो नहीं आ जाओ साईं उहाँ का हल्का थी गए उहाँ का ए ताई से जो उफेर के लाहे के वला उफेर के लाइके वलाओ बरना ला होंदा हा पूरी तवज्जो नहीं आ जाओ हुसैन थक नहीं आखिरी लफ्ज़ हदा आज सूरज किधे गया सेठ किधे गया उन्हां का सबको तो नहीं पता तारीख दी वाले 7 महल्ले हन मदीने शहर दे एक घर तो बासियां गिंदा बाहरों निकले ते गली दे मोड़ तक बंदा नजर आए उको आदे ओ बनी वाए लाले तो आदे महल्ले सूरज उभरे पिछले मेरी आवाज सुनी की है हाथ तचाओ था बोला मेहरबानी बनी वाए लाले तो आदे महल्ले से जो उभरे उका छड़ मारे उका बनी सकीफ वाले तो आदे महल्ले सूरज आए वो कहना अगले तो पूछे कदरदाना ही लफ्ज़ आदा बनी उमैया ले तो आदे महल्ले सूरज आए एक बुजुर्ग खड़ा हा उनके सर पे हथ रखा ते पुछण दी लोड़ ही नहीं उड़े सारा साल रात रांदी है मैं कदरदान दा वाके राम भला होने शाला ए 7 महल्ला वाले बंदे एक दा एक वकला मरे न सच की गया सूरज की गया उभराई नहीं एडी लंबी रात करे जिंदगी देखी नहीं सच की गया उनका का साकुत नहीं पता आओ जमाने दे रसूल तो पूछते हैं शिया सुन्नी साहिबान जगाए तो मैं लफ्ज़ आदा से ए 7 महल्ले इकट्ठे थी के इतने दरवाजा ज़हरा होते जनाब बिलाल नियाज़ हुसैन मौला कायनात तुम्हारे रिज़्क़ च इज़ाफ़ा फरमावे ये तुम्हारी मोहब्बत है मौला तो को नाम पुत्रा दे आबाद रखे नियाज़ हुसैन सही तवज्जो करो ना इतने दरवाजा ज़हरा होते जनाब बिलाल सवाली बने खड़ा इतने 7 महल्ले मदीने दे इकट्ठे थी के रिसालत नाम दी तहरीर से तार बाहर आए इन्ना एक कुंडा खड़काए मुस्कुरांदा वेहड़े तू शिया सुन्नी दा रसूल बाहर आए सरकार फरमाया दरवाजे दे बाहर सरकार बिठा ना पूरा मदीना इकट्ठा हा सरकार फरमाया 10-20-50 बंदे रोजाना आंदे आवे आज पूरा मदीना खायरता है उन्हें का सही सूरज किधे गया सरकार फरमाया सूरज मेरे नौकर दे कदमा ही सम गए मौला ते को आबाद रखे सही इन्हें हक बनते जिवें सुनदा बैठे हो
سورج میں کہ نوکر بلال دے انہاں کہتے آسی کدا سرکار فرمایا اے راضی ہو سی تھا مہربانی آخری لفظ شیعہ لکھے سنی لکھی جے تائیں جناب بلال راضی نہیں تھیا اے تائیں سچ نہیں پڑے مولا دی قسم جے تائیں اے راضی نہیں تھیا سورج آیا ہی نہیں توجہ ساڑھے فقہ جعفریہ دے علماء دی ای جملے دے جڑے ریزلٹ دے لے ہن وہ سنوا کے میں صحت پڑھدا وہ فرمیندن بھی اذان دے ان سنت ہے نماز دا پڑھن واجب اذان نہیں تھی تو بندہ نماز پڑھ سکتے وہ فرمیندن ہیں جناب بلال اذان دیندہ ہا جماعت نہ کریں گا جاگ سے تب ریزلٹ دے سنا وہ فرمیدن اذان دے من سنت نماز دا پڑھنا فرض جناب بلال اذان نہ دینا اذان دیتا ہاں نماز نہ پڑھے گا وہ فرمیدن جڑا مدینہ کٹھا تھی کہ مصطفیٰ دی مسجد دا مؤذن نہیں بناو سکتا پورے دین دا وارث کی نہیں بناو سکتا چودہ جگن بولیں اللہ دی کوفہ شہر دی کائی ایو جائی گلی نہیں جتے حسین دا وکیل دی لاش نہ گئی ہوئے اللہ ہونے میں منت کرے سازاداران دی خدمت رومن دیاں راتیاں فضائل اچ بندہ سجے کھبے دیکھے تو نت ہوئیں دیئے مسائب بے دلیل عبادت اس سے چکر بندہ سجے کھبے دیکھے عشق دی تار قائم نہیں رہندی مومن نو ہنج نہیں آ سکتی تو سمیدر وکھائے تیری آنکھ جانے تے 72 دی ماتمدار جانے میں کہا کوفہ شہر دی کائی ایو جائی گلی نہیں جتے حسین دے وکیل دی لاش نہ گئی ہو میرا پڑھن سوکھ ہے نا کنا بندہ بے پرواہی نال سنائے جدے جدے لاش ویندی ہے جوڑی بھجدی ہے ہاتھی بدی وزن تے آدھے وزن مارا تہیوے توڑے ہون تا دفنا ہو چاہ بلا ہم نے میں آج دی مجلس پہ 2 جملے مصائب دے فکر ایک زوری ذہن چکھن آیا تائیں یہ سنا تے کو سمجھ لگ ویسی کربلا تے بھائی جان مظلوم بہن وڈے مظلوم ہیں مگر ہر مظلوم دے لاش تے بھیڑی رونی ہے مائی رونی ہے ایک دفعہ میں والا حداں کربلا دے جوانی مانے مظلوم بہن وڈے مظلوم ہیں ہر مظلوم دے لاش تے بھیڑی رونی ہے مائی رونی ہے سن دے بیٹھو تو پردہ کھڑا بھامیں قاتل تو پوچھ کے رونی ہیں میں تا لفظ دی آگ سکدانا بھامیں ایک کے قوائن دی اجازت ملی ہے وائن کیتے ضروری نے میں اس جوڑی دی شہادت پڑھنا چاہنا جنہ دی لاش تے نہ بھیڑی رونی ہیں سبحان اللہ سبحی نے رونا نظارار جنہ دی لاش تے نہ ماں رونی ہیں بھلا ہونے جنہ دیا بھیڑی دور ہیں جنہ دی مائی دور آئی بہن رلی یہ بابے دے ٹور ونجن دے باؤت میرے سین دی جوڑی رول دے ہارس دے گھر مہمان تک پائے قسمت دیکھ میری سین دی جوڑی دی مہمان تکن تے قاتل دے گھر رہے ایدی بیوی تاریخہ دیئے سید ریاض القدس لکھے مومنہ ہے شہزادہ تعارف کرائے ای اتل مکان دا در کھولے مکان تے بڑی دیمنی ہے دون بستر بنائے شہزادہ میں لباس دھوتے کھانا پکائے لوک کے روندی ودی ہے تے اپنے آپ کو آدھی ہے کوشش تا کرے ساں تو اکو ماں ملاواں سبحان اللہ ہاں جی جگری چوانی ہے آئے تا بندہ مونال کر سکتے نا کوشش کرے ساں تو اکو بھیڑی ملاواں ای بستر بناو دیتن آدھی ہے میرے شوہر تو کو بلندہ ہوتے وہ تو دے خون دا تسے جے رومن آوے تا ہولے روائے آدھی ہے میں چراغ بجھائنیاں بارو مرے میاں تالا چھوٹا سید چھوٹا پتر میری لاہور دی ملکہ سائندہ قاتل دے کو ہاتھ بند کر دے مائی اتھے سانو مرے سی تا کوئی نہ
بلا ہونے بلی میں روندے نزادار خواب تے بھائی کے جی میں روندے بیٹھے ہو آدھی ایک گھر کوڑے میں تے نو کہنا ای چراغ بجھائے جندرہ مار کے آئیے تلے ادھی رات تویلا ہاں جلے کمینہ گھر رہے اے بستر تلیٹا ہے یا مجی سائن دے پتران کو عالم خواب پیو دی زیارت تھی ہے سرکار فرمایا آج نبھا گھنوں کل میرے کول آوے سو ایک کمینہ دے چابی دے اتلے مکہ انہیں کہیں دے بچہ دے رومن دی آواز ہے مومنہ مائی تکیا کیتے آدھے تو سم پاؤ آکھا لفظ کہنے رومن دا تو سم پاؤ کئی ہمسائے حسن ایک کمینہ دے ہمسائے نہیں بے وارے سن اگر ہمسائے ہوئے نا تا کوئی چوپ کرانا نہیں ہوئے سبحان اللہ ہو گئی دکان انہیں ایتا معلوم تھی دائے بے وارے سن عورت چاپی دا انکار کیتا ہے مقدمینی میں پڑھ جانی پتھر چائے پوڑیاں چڑھ دائے پتھر ناولی تالت روڑے میں ایک بند زوری ذہنچ گھنا آیا نظر حسین ارشاد جمیل دی لو کے قلم دا لکھا ہویا کہیں دے لوہے دل تے لکھی گیا جت یادہ سی رو پوسی ہولے ہولے بند پڑھتا سن اون تاریخ بند کیتی ہے بھائی اقبال حسین ازادار و قدیمی انہ چون سترن اے آدھیں پتھر نال تالت روڑے این دروازہ کھولے بچیاں دے رومن دی آواز ہائی مگر کمرے چ اندھیرا ہا ایک کمینہ داخل تھی آئے تے انہیں ہاتھ تھاندہ مرن دے فردوسیہ پاکستان دا بند سنا وہاں نظر حسین ارشاد لکھتا ہے ہن صاحب کتب مقاتل دے تحریر ایمیں فرما گئے دوں تر شہوہ اور شرافت دے وچ ہاتھ کمزات دے آ گئے واہ بھائی واہ روکھن خیرات منگ سے تا مل سینا جولی دراز کرے سے تا ہن جاسی بچڑے دی منی بھوجی صاحب میں کوئی تھکدا پیا او فرمندن ہن صاحب کتب مقاتل دے تحریر انہیں فرما گئے دوں تور شہوہ اور شرافت دے وچ ہاتھ کمزات دے آ گئے او فرمندن ملعون دی چیرہ دستی تم اوکھی رات نبھا گئے مہتاب تو وقتا پندہ چہرے نیلا رنگ بدلا گئے واہ بھائی واہ حسانی زہرا تنیا مکانہ قبول فرماوے نوکرہ ہن صاحب کتب مقاتل دے تحریر انہیں فرما گئے دوں تر شہوہ اور شرافت دے وچ ہاتھ کمزات دے آ گئے او فرمندن ملعون دی چیرہ دستی تم اوکھی رات نبھا گئے مہتاب تو وقتا پندہ چہرے نیلا رنگ بدلا گئے ایک کمینہ ہاتھ تھانڈا مرندے اندہ سجا ہاتھ آئے میری سائن دے وڈے پتر دے سر دے اندہ کھپا ہاتھ آئے چھوٹے دے سر دے جنہیں ہاتھ چاہندہ ہے جوڑی نال اٹھی دی آئیے رو رو کے آدھن حیا کر تیرے مہمان آئے سبحان اللہ ان روز میں زہراؤ دی بے وطن بھی چاہیے اللہ نے مہمانوں نہ لیتا نہیں کریں دا تری بیوی رہا ہے ان بستر بنا دیتے مقدمینی میں پٹ جان ہو سکتے کوئی عزادار ہم تک نہ رو سکا ہوئے اور فرمیں دے اندن بے حیا پیار بھرے ہاتھ پیاری آنکھاں چاہ شہزادہ دے سرات رکھی آئے اس سے انداز نال کمرے تو باہر گھننا ہے اور نکی اولاد آنا پہلی پوری کمینہ لتھائی آرام نال دوجھی پوری مومنہ لتھائی آرام نال جلے تریجھی پوری کیا ہے اس پیار کے ہاتھ چھوڑیں دوے شہزادے زمین دی زینتا بنن نکا دے ویرون کوئی کپڑائی دے میری پیشانی پھٹ گئی ہے اے نہ مارے آج اکبر ہوئے سبحان اللہ انہیں رونن شبیر دے عزادار جی میں روندے بیٹھے ہونا ساری رات ایک کمینہ ظلم کریں نہ رہے ایڈی وڈی مہمان نوازی رات اچھی کیتی ہے ایڈا آرام والا بستر مقدمین پڑ جانی شہزادہ کو لکھتا ہے نہ ایک بائے نال بول سکیں بے پرواہی ہے نہ دھکا بیٹھا ہو سے نہ ساری رات ایک بائے نال علا سکیں واہ بھائی واہ صبح چاہیے تلوار چاہی جوڑی کو نال لاؤ کے شہزادہ دن کچھا کھنوے نے یاد آؤ تو کو دریاؤ دی سیر کراما کچھی تک مدا خان ہا شہزادہ موسن ان تک فکرہ تری عبادت اضافے کی تیہدان او فرمنن
جدہ کوفہ دی گلی چو جوڑی کو نال لا کے گزرتا ویندا ہانا وڈا محمد ہے چھوٹا ابراہیم ہے وڈا مومنہ 7 سال دے تے چھوٹا 5 سالہ دا گلی دے وچوں جوڑی کو گھن کے ویندا پیا ہا دریا والے پاسے شہزادہ محسن فرمیندن اے جڑے چھوٹے چھوٹے بچے ایندے پیچھے پیچھے دوڑ دے ہن تے نکے نکے ہاتھ بن کے آدے ہن ظالما انہاں دے وال چھوڑ دے چاہے ماتم کرنے اگے پڑھن دی مسائب لوڑ ہی نہیں تھا یہ لفظ سنا چاہ ظالم آئی نہ کو تماچے نہ مار اے بہن چھوٹے بالن انہاں تے ظلم نہ کر او فرمائیں دے ہوں دے آئین ایک بچہ انہاں کوفہ دے بچیاں دے بچ دوڑ دا آنگا ہا جدا نام ابراہیم آؤ ایدھی ماں تھوڑا جے دروازہ کھول کے شہزادہ تے ظلم ہوندہ دے دی کھڑی آئی او مومنہ پتھر تے جگر تا میں دامنی نہیں آؤ ازاد آؤ تا میں دامنہ بھائی اقبال حسین ہر کہیں کو اپنے پیارے ہوں دے نفوجی صاحب ایدھی ماں دروازے کو حقل ماری ہے ابراہیم گھر والا ای نہ چاہے میری سائن دے چھوٹے پوتر دے قدم رکھ گئے قاتل دورے کیا دے ساڑے وال چھوڑ ساڑی ماں آگئی ہے ظالم ساڑے وال چھوڑ ساڑی ماں ملے نا نوکارا میں کوئی تھکدا بھی ہاں این عورت اپنے پتر کو سدے نا ابراہیم تو گھر والا بڑی سائن دے چھوٹے پتر دے قدم روکائن قاتل دورے کا دے ظالم سارے وال چھوڑ ساری ماں آگئی ہے سبحان اللہ انہیں ظلم کریں دائے دریاؤ دے کنارے تے گھرنا ہے این ظلم بتھائے اچھا میں رومن جو پائے گئے میر بابر علی انیس علیہ رحمتہ لکھو ایک شیر پردہ شہزادہ دی غربت تا ایک تماچے بتا پرندے میر انیس لکھتے ہیں مسلم کا یتیموں نے کہا رحم خدا را جگر تحت رکھتے میں شہر مکمل کرا میں تا غربت ہی پڑھ سکدانا اور میر انیس لکھتے ہیں مسلم کا یتیموں نے کہا رحم خدا را حارس کوئی وارث نہیں کوفے میں ہمارا واہ بھائی واہ بھائی کر جی میں ظاہرہ دیاں دھیاں چاہیے نوکر جو ہوئے ہو حارس کوئی وارث نہیں کوفے میں ہمارا میں دعا کیا منگدا جنیاں بے اولاد چھوڑیاں مولا اولاد نرینہ عطا فرماوے بھائی اقبال کو مولا نرینہ وارث عطا فرماوے حیاتی اللہ پتر دے جنہ کو ڈکتے ہوئے مولا انہوں دی زندگی دراز فرماوے لیکن دوں 17 مولوی مرید حسین لنگاہ دیاں اتائی زوری میں ذہن کھلنا آیا اے 17 میں پردے داراں کیتے پڑھنا چاہنا جنیاں لاہور دی ملکہ کو مقام دے دیاں بیٹھیاں او فرمیدن ہون دی خبر جے ماما کو جنی شہزادہ نال حالت تھی نا سائن دی جوری نال رکیہ سائن دی جوری نال جنی حالت سلوک تھی نا یہ لفظ انت رکھو تا مولوی مرید عباس لنگا دیاں 17 پڑھ دا ماما پھیڑی دے بندے دیاں 17 پڑھ دا او فرمیدن ہون دی خبر جے ماما کو این تے این رنگ ڈھنگ دی او فرمیدن قسم خدا دی رب کھولوں کئی ماں اولاد نہ منگ دی جے ماما نو پتہ ہونا ساڑے پترانا لے حالت ہوگی سبحان اللہ جوڑیا دے ساڑا قصور زبان سڑ گئی ہوئے صاحب کمینہ دے جرمی جو تسا راضی دے بھنے جے شیعہ کوشش کی تھی کرتے دی نماز قضا نہ ہوئے میں پہلے آپ یہاں وڈا 7 سال دے چھوٹا 5 سال دے قاتل دے کوڑے ہاتھ بن کے آدن تائیں مارنے ایسا مریمنے کوئی ڈٹھا ہی جڑا تیرا ہاتھ تھان نہ پیسی اتنی اجازت دے دوں رکعت نماز پڑھوں کمینہ تنزیہ دے جے بچائیں دی نے تپڑ گھنو میری سائن دے شہزادے کئی دیاں دے تسے ہن 13 دیاں تلیاں زخمی ہن رخسار زخمی ہے او مومنہ دریا دے پاسے ترنہ دے پیچھا ملو کنے ویڈیو جوریا دیئے وضو کرنے ہیں نماز جو پڑھنی ہے کمینہ دے وضو نہیں مٹی نال تیمم کرو اس تو وڈی کیری غربت پر ساتے تو روسیں دریا تھا تھا مار کے واندہ پہ آئی واندے دریا دی منتے غالی دے بنے دے تیممی کرنے بیٹھن تے رو رو کے آدن ماما ساڑی غربت گواہ رہے بھائی واہ حسانی زہرہ انہیں رونن شبیر نوکارا بھائی جان میں کوئی تھکدا پیاں واندے دریا دی منتے اپا اس دے بنے دے تیممی کرنے بیٹھن
پیارے بچن ماما عباس ساری غربت گوارا میں اللہ ہم نے زیادہ پڑھ گیا 2 یا 4 منٹ میں گیا پڑھنے نماز تو فارغ ٹھیک ہے میں کہا نماز توں فارغ ٹھیک ہے کیا چل دے توں آخر آدن مار کر مقصد حل تک جو انعام دا لالچ مولا دی قسم اس بے حیا انعام دا لالچ رقیہ دے پتر گٹھے واہ بھائی واہ تیرے سنن دا صدقے کمینہ دے مار شہزادے دے مار کر مقصد حل آدھے چولا لہا وڈا شہزادہ بچن پیا کھلینا نکے دے منہ تے تماچا مار کیا دا چولا لہا جائے ماتم کرنے انہیں مجلس مقدی پئی وستے گھرانچ ویسے شیعہ بھاویں سنی میں تو حسین دا ادنا جی اللہ کے رہا ہاتھ بان کے گزارش کرے 4 یا 5 سال دا بچہ ہوئی مارے نہیں جھڑکے نہیں سرے پکا منہ کر کے آنکھیں بچڑا چولا لہا 5 سالاں دا بال ادائی ویک سی جدے ماں بیٹھی ہو سی ادائی ویک سی جدے بھائنا بیٹھی ہو سین ایو ورمان اینیا بھائنا دور ہیں صدقے ان روجی میں علی دیدھی چاہ دیئے ماتم قبول انہیں بھائی اقبال حسین اس سے گلدار مانے انہ دی ماں دور ہے انہ دیا بھائنا دور ہیں جگہ تریجہ تماچا نکے نو لگائے معصوم بچہ زمین تے جھنے آئے جنہیں وجہ بیدہ کھڑا پیراؤ دے اٹھتے جھنے آئے پیشانی چمیز رو کیا گئے گے آدھائی تالا چا چھولا راہ دیکھ نہیں سجنالا اسی اجڑ گئے ہائے پاک تھی گیا انمی ماما مدار کنواں چھوٹا برادر کیا دائے ظلم کرے نائے وین کر جنہیں علی دی تھی چاہیے نوکرہ چھوٹا برادر کیا دائے ظلم کرے نائے میں تو گاٹھ نہیں کھل دی میرا بدن کھڑا ہے لر لاندہ میں نو رب دینا تے ویر گسا جا اے چولا کی میں صدقے نوکر جو ہوئے بڑی مکان اے جلی حالات مجلس ہے جا مولا ہوتی قسمینہ تا برداشت نہیں کرنا او کتبہ میں سوکھاؤ پھر آتا چولا لہائش بڑے دے سار تے پیاؤ دا ہاتھ رکھے چھوٹا دے حیاء کر میرے پیو دی جائے نہیں نکے دے سار تے پیاؤ دا ہاتھ رکھے بڑا دے حیاء کر میرے پتران دی جائے چاہے ماتم کرنا ہے میں گھر لکھائے مقدمین تبائی جانی میں پڑ گئے اتھے حالات آئی انہوں حسین مسلح پہ بیٹھا ہے عید ابینے مسلم دیا بھی آئے اگر ماما عید مبارک ہوئی صدقے بین کر جی میں علی دی تھی شبیر آگئے یمنی دور منگا دے ماں لال یمن منگا دے ماں جنتیاں ہورا توڑیا دائیاں بنا ماں برکے منگا دے ماں آج انسانوں پھرا ملا آج کتنی رات ہے ظلم دے خواب نسی بیل جائے ماتم کرنا ہے میں در لکھائے شبیر انگلی دراؤد کی دیا ہے مسلم دیا دیا دیتا ہے حالت کے ریائی چولے لتھے پایا ہے قاتل دے قوت بان کے آدے آئے نامار او ساریاں بھائنا دور ہیں صدقے سارے رہن کرو اللہ نے آجان ماما ایک کون پائے مری میں شبیرہ دئیے توڑے بھرائن آخری غائن کرے نا جمع کر سکتا میری جرلاتی مکی کھڑی ہے بڑی مجلس پڑ گیا آدھیان باب ماما اللہ دا نائی
انگلین ہجا سنما صدر جل لاہور دی ملکہ دکھا ہے جائے ماتم کرنا ہے میدن نکاح ہے بھائی جان اس لجوری دی حالت کے ریائی وڈا بھیرا کتھا پیا چھوٹا موت رات ملی وڈا پیادہ وڈا نیتمان کرینی اوے حاوی ماں ساڑے سامنے پہ او ممارا ویلو بھیج جلے لاہور دی ملکہ بھیچا ہے جوری دی حالت کری آئی وڈا کتھا پیا نکا بھیرا دی رات مالک بھجنا وڈا پیادہ وڈا نیتمان کرینی سال کلام کی دائت لاؤش دریاؤ دے سپورٹ کی دید کمینہ دے میں بھائی کے دکھا ہے میں نو چھوٹا نظر نہیں آنا میں دکھا ہے جدے بھیرا دلاش ویندی ہے ادائی بجنا وجہ آدھے وطن تو کتھے آئے